السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اللہم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم ثم صل علیہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ مولا بڑا غفور رحیم ہے تو، رحم کر دے ذرا نا اپنائے، اسی نافرمانیاں تیریاں کر دے، پر تو رحمت دی نظری تک نہ آئے، اسی عیب کر دے پاویں تھک جائیے، پر تو بخشدا مول نہ تھک نہ آئے، امت سمجھ محبوب دی کرے معاف سانو، ورنہ جو چاہے کر سکنا ہے۔ واجب الاحترام سامعین حضرات، اللہ پاک دی حمد و ثنا اور نبی رحمت علیہ السلام دی ذات تے درود السلام دا نذرانہ عقیدت پیش کر لین تو بعد، گزشتہ جمعات تو نبی اقدس صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت دے چند پہلو جو کہ میں تواڈے گوش گزار کیتے نے، اسے ہی عنوان نو اگے بڑھاندیاں ہویاں قرآن پاک دی
جیڑی آیہ مقدسہ میں اللہ دی توفیق نال تلاوت کیتی ہے، اس دے اندر مالک کائنات نے نبی پاک علیہ السلام دیاں 7 خوبیاں بیان فرمائی۔ آیت 1 کے نبی پاک علیہ السلام دیاں 7 خوبیاں اللہ نے ایک آیت دے اندر بیان فرمائی۔ اللہ پاک نے نبی کائنات علیہ السلام نو ساری کائنات نالوں بہتر بنایا، افضل اعلی بنایا، ساری کائنات دا سردار بنایا۔ اور اس آیت کے اندر اللہ نے فرمایا کہ میں اپنے نبی پاک علیہ السلام نو شاہد بنایا، یعنی کہ گواہ بنایا، مبشر بنایا، یعنی خوشخبری دین والا بنا کے بھیجیا، وَنَذِيرًا اور ڈران والا بنا کے بھیجیا۔ اللہ پاک نے نبی پاک علیہ السلام دی سب تو پہلے خوبی بیان فرمائی کہ میں اپنے نبی نو شاہد بنایا، یعنی کہ گواہ بنایا۔ کس چیز دا؟ کہ اللہ دی توحید بیان کیتی نبی پاک علیہ السلام نے، اور گواہیاں دتیاں کہ لوگوں میں اللہ دا سچا نبی بن کے آیا، میری زبان سچی، میں بات سچی کرنا، اور تواڈے تک میں پیغام لے کے آیا، میں گواہی دینا کہ اس اللہ تو علاوہ کوئی معبود نہیں، وہ تواڈا خالق ہے، مالک ہے، رازق ہے، رب العالمین ہے۔ اس اللہ کی عبادت کرو، اس رب کے سامنے سر جھکاؤ۔ جیڑے مکے دے لوگ نبی پاک علیہ السلام دیاں 40 سال تک تعریفہ کرتے رہے، جیڑے جناب اکھا بند کر کے یقین کرتے رہے، جیڑے صادق الامین کہندے رہے، جیڑے لوگ نبی علیہ السلام دے کول اپنی امانتاں رکھتے رہے، جیڑے لوگ آقا علیہ السلام کولوں اپنے فیصلے کرواندے رہے، انہوں نے جدوں ایک گواہی سنی نا، توحید دا اعلان سنیا، یہ ہوئی لوگ مخالف بن گئے، یہ ہوئی لوگ برا کہن لگ گئے، یہ ہوئی لوگ جناب طرح طرح دیا باتاں کرن لگ گئے۔ لیکن اللہ پاک نے اپنے نبی پاک علیہ السلام نے فرمایا کہ محبوب جی پریشان نہیں ہونا، توحید کا پیغام تساں سنانا ہے، رکاوٹاں آن، لوگ مندا کہن، برا کہن، تساں اللہ دی توحید دی دعوت دینی ہے، کیونکہ میں تانوں توحید دا مبلغ بنا کے بھیجے ہے، میں اپنی توحید دا پیغام دین واسطے تانوں بھیجے ہے۔ اور ایک وقت بھی ایسا آیا کہ اللہ پاک دیاں قدرتاں، اللہ پاک نے نبی پاک علیہ السلام نے اولاد دی نعمت دے نال نوازیا۔ اللہ نے 4 بیٹیاں عطا فرمائیاں، 3 بیٹے عطا فرمائے۔ اللہ پاک دیاں مرضیاں، کیونکہ وہ قدرت والا ہے، وہ شان والا ہے، مقام والا ہے، جیویں چاہے جدوں چاہے اوویں ہی کر سکدا ہے۔ اللہ اللہ مالک دیاں مرضیاں، بیٹیاں 4 زندہ رہیاں، لیکن اللہ دیاں قدرتاں، بیٹے دنیا تو چلے گئے، وفات پا گئے۔ مکے دے لوگاں نو ایک جناب تانا مل گیا، ایک بہانہ مل گیا، ایک گل مل گئی، انہوں نے جناب آکھیا کہ پتراں دے نال باپ دا نام زندہ رہندا ہے۔ نبی پاک علیہ السلام نو کہن لگے تیرے تے بیٹے نہیں رہے، تیرا معاذ اللہ نام میں بجانا ہے، آج جنہ چر تیری زندگی ہے اونی دیر تک لوگ تینوں جانن گے، بعد تیرے بیٹے کوئی نہیں، نسل تیری اگے نہیں ٹرنی۔ اللہ اللہ تیرا معاذ اللہ نام میں جانا ہے۔ نبی پاک علیہ السلام نے
کچھ گلاں مکے دے لوگاں نے ایسیاں کیتیاں جیڑیاں برداشت تو باہر نے، لیکن اللہ پاک نے نبی پاک علیہ السلام نے دلاسے دیتے، اللہ نے حوصلے دیتے، اللہ نے تسلیاں دیتیاں۔ اے نبی پاک علیہ السلام دی تسلی اندر اللہ دا قرآن اتر رہا ہے بڑے پیارے انداز کے نال۔ جدو لوگاں میں تانے مارے نا، میرا رب تسلیاں دے رہا ہے، حوصلہ افزائیاں کر رہا ہے، میرا رب جناب تھپکیاں دے رہا ہے اپنے نبی دیا۔ اللہ الرحمن نے عظمتہ بیان کر کے فرمایا، رب دا قرآن سننا، اللہ پاک نے فرمایا اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ إِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ۔ اللہ پاک دے نبی نو اللہ ذوالجلال اعلان فرما رہے نے، فرمایا محبوب جی مکے دے لوگ تیرے بارے گلاں کردے نے، مکے والے آندے نے تیرے بیٹے میرے، تیرا معاذ اللہ نام و نشان مٹ جانا ہے، تو دنیا تو چلا گیا، تینوں یاد کرنے والا کوئی نہیں رہنا ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے میرے محبوب جی پریشان نہیں ہونا ہے، میں رب ذوالجلال نے وعدہ کرنے تیرے نال، اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ، سونیا میں تینوں حوض کوثر دا مالک بنایا ہے، میں تینوں کوثر عطا کر چھڈیے، فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ۔ محبوب جی انہاں دے تانیاں دیاں فکراں نہیں کرنیاں، انہاں دیاں گلاں دیاں فکراں نہیں کرنیاں۔ لوگ گلاں کریا ہی کر دے نے، لوگ تانے دیا کر دے نے، لوگ چنگے بندے نو مارا کہہ ہی نہیں دے نے، پر میرے محبوبہ پریشان نہیں ہونا، میں تیرا رب تیرے نال وعدہ کر رہا ہوں، اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ، سونیا میں تینوں حوض کوثر دا مالک بنا دیواں گا، فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ، سونیا تسی کی کرنا ہے، نماز پڑھنی ہے، قربانی کرنی ہے، اللہ پاک نے یاد کر دیا رہنا ہے، اِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ، سونیا تینوں مندہ کہنے والے بندے اللہ انہاں دا نام نشان مٹا دے گا۔ محبوب جی تیرا نام میں رب روشن کر دیواں گا، سونیا محبوبہ فکر نہیں کرنا، پریشان نہیں ہونا، جنہوں لوگ جناب برا کہنا ہے، جدے بارے لوگ گلا کرن کر دے رہنا ہے، جدوں میں اللہ چاہواں گا وہی کم ہونا ہے۔ محبوب جی کہندے نے تیرا نام مٹ جانا ہے، لیکن میں رب ذوالجلال اعلان کر کے کہہ رہا ہے، أَلَمْ نَشْرَحْ لَكَ صَدْرَكَ وَوَضَعْنَا عَنْكَ وِزْرَكَ۔ اللہ اپنے محبوب دیا خوبیاں بیان کر رہا ہے، رب اپنے محبوب کی شانہ بیان کر رہا ہے۔ اللہ فرماندے نے محبوب جی فکر نہیں کرنا ہے، میں رب تیرا اعلان کر رہا ہے، وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ، مکے والے آکھیا تیرا نام مٹ جانا ہے، لیکن میں رب اعلان کر کے کہہ رہا ہے، سنیا میں تیرے ذکر نو بلند کر دیواں گا، لوگ آندے نے تیرے حقیقی بیٹے نے، سونیا تیری روحانی اولاد پیدا کر دیاں گا، تیرے میں غلام بنا دیواں گا، انہیں مرید بنا دیواں گا، تیرے میں امتی بنا دیواں گا، قیامت تک لوگ آندے رہیں گے، تیرے تے درود و سلام دیاں بارشاں پاندے رہیں گے۔ محبوبہ پریشان نہیں ہونا، میں رب اعلان کر رہا، لوگ قیامت تک آندے رہن گے،
محبوبہ تیرے تے درود و سلام پڑھ دے رہن گے. رب وعدہ کر رہے اپنے نبی دے نال اور اللہ پاک نے فرمایا محبوبہ فکر نہیں کرنا ہے. جیڑی جگہ پہ اللہ دا نام بلند ہوئے گا تیرا بھی نام بلند ہوئے گا. سونے پہاڑوں دے اندر زمینوں دے اندر آسماناں تے سونے محبوبہ مؤذن دی اذان اندر محدث دی حدیث اندر مقرر دی تقریر اندر خطیب دے خطبے اندر محبوب جی میں تیرا ذکر بلند کر دیواں گا. جتھے جتھے رب دا نام ہوئے گا اوتھے اوتھے تیرا نام بلند کر دیواں گا. اللہ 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 بلکہ اللہ ذل جلال نے وعدہ فرما دیا ورفعنا اللہ کا ذکر سویا میں تیرے ذکر میں بلند کر چھڈیا ہے میں تیرے ذکر میں بلند کر دیواں گا. اللہ اللہ اور ایسا بلند کراں گا لوگ تے جناب گلاں کر دے پر محبوبہ میں تیرے مرید ایسے بنا دیواں گا جڑے تیرے نام تو اپنی جاناں بھی قربان کر دے. اللہ اللہ واقعی اللہ نے وہی اپنے محبوب پہ کرم نوازیاں کیتیاں. وقت ایسا بھی آیا نبی دے غلام دوروں دوروں چل کے آ رہے نے اور بابا جی نے کمال کر دیتی آنگے نے سنا جس کسی نے کلام محمد ہوا جان دل سے غلام محمد ہوا ہے میسر نہ ہوگا کسی کو ہوا ہے میسر نہ ہوگا کسی کو بلند اس قدر ہے مقام محمد صلی اللہ علیہ وسلم. سنا جس کسی نے کلام محمد ہوا جان دل سے غلام محمد ہوا ہے میسر نہ ہوگا کسی کو بلند اس قدر ہے مقام محمد. اور اللہ والا گل بڑی پیاری کرتا آندا ہے زبان اور دل جھومتے ہیں خوشی سے زبان اور دل جھومتے ہیں خوشی سے لبوں پہ جب آتا ہے نام محمد. سنا جس کسی نے کلام محمد ہوا جان دل سے غلام محمد. ایسے میرے اللہ نے عظمتاں بلند کیتیاں. قرآن کہندا ہے قرآن کہندا ہے الم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک. اللہ کہندے نے محبوب جی فکر نہیں کرنا میں رب نے تیرا شان بلند کر دیتا ہے میں رب نے تیرا مقام بلند کر دیتا ہے. اللہ اللہ اور جدو جناب اللہ نے مقام بلند کیتا اللہ میرے آقا علیہ السلام نے نا جدو اعلان نبوت فرمایا نا لوگاں نے آخیا بھی آپ نا نبی پاک علیہ السلام نال گل کریے. مکے دے سیانے سیانے بندے آئے نبی پاک علیہ السلام نے کہن لگے کہندے کہ آ دیکھنا چنگا کام نہیں لگتا اپنے محلے چ اپنے پنڈ چ اپنے شہر چ حرم دے دوالے اسی لڑائیاں کرتے چنگے نہیں لگتے اسی جناب روڑے پاندے چنگے نہیں لگتے. اس طرح کر ساڈے نال صلح کرنا ہے آپ نا صلح صفائی نہ رہیے. نبی پاک علیہ السلام فرمان لگے کیویں صلح کرنا چاہتے ہو کہن لگے دیکھنا ساڈے کئی خدا نے کوئی لات دا پجاری کوئی منات دا کوئی عزا دا پجاری کوئی جناب شجراں دا کوئی حجراں دا کوئی قبراں دا در در دے پجاری نے آندے نے
اسی اپنے اپنے رب کی عبادت کرنے ہاں, اسی کسی کو تنگ نہیں کرتے. اب تو کلے رب کی دعوت دینا, انج کر 10-12 دن یا 15 دن اسی تیرے رب کی عبادت کر لینے ہیں, 15 دن تو ساڈے رباں کی عبادت کر لیا کر. رل مل کے آپ کام چلا لینے ہیں. لڑائیاں چنگیاں نہیں لگدیاں, اختلاف جھگڑے چنگے نہیں لگتے. امن سانو بڑا جناب عزیز ہے, آپ امن کے نال رہنے ہیں. اللہ اللہ میرے نبی پاک علیہ السلام نے جب وہ گلا سنیا نا, میرے نبی اجے خاموش نے. خاموش نے کیوں خاموش نے نا, اور لوگوں میرے نبی اتنی دیر تک بول دے جب تک اللہ کا آرڈر نہ آئے, جب تک اللہ کا حکم نہ آ جائے نا, سونا اتنی دیر تک اپنے لب نہیں کھولتا. میرے نبی اجے خاموش رہے, آسمان تو وحی کا انتظار کر دے رہے. اللہ پاک نے آسمان تو قرآن نازل فرمایا. فرمایا محبوب جی اے آندے نے ساڈے رباں دی عبادت کرنے آ کر, اے آندے نے اسی تیرے رب دی عبادت کر لینے ہیں, رل مل کے ٹائم کٹ لینے ہیں. پر تیرا رب اعلان کر کے پیارے آئے, قل یا ایھا الکافرون لا اعبد ما تعبدون. اللہ پاک نے بڑے پیارے انداز دے نال فرمایا, رب نے اپنی توحید اندر کسے دی جناب کسے قسم کی خدائی رب برداشت نہیں کرتا. رب اپنا شریک برداشت نہیں کرتا. حالانکہ میں آخیا سنا کریے, نبی پاک نے اللہ دا قرآن آن کے جبریل نے قرآن سنایا. فرمایا سونے اے تے تیرے نال سنا کرنا آئے نے, آندے نے اسی رل مل کے ٹائم کٹیے. لیکن تیرا رب کہہ رہا انہاں نو کہہ دیو, قل یا ایھا الکافرون لا اعبد ما تعبدون. اے کافرو, اللہ کہہ رہا ہے میرے نبی جی انہاں نو کہہ دیو جنہاں دی تسی پوجا کر دے جے میں انہاں دی کر سکدا, میں انہاں دی نہیں کر سکتا, میں انہاں دی عبادت نہیں کر سکتا. نبی پاک علیہ السلام کہہ رہے لوگوں میں بتاں دے سامنے سر نہیں جھکا سکتا, میں تے تانوں توحید دا پیغام دین واسطے آیا. لا اعبد ما تعبدون ولا انتم عابدون ما اعبد ولا انا عابد ما عبدتم ولا انتم عابدون ما اعبد لكم دينكم ولي دين. اللہ اپنے نبی نو کہہ رہے ہیں سونے انہاں نو کہہ دیو جنہ دی تسی عبادت کر دے ہو میں انہاں دی کر سکدا نہیں کر سکدا, کیونکہ تہاڈا دین ہو رہے میرا ہو رہے. تسی کئی خداواں دے پجاری, تسی در در دے پجاری, تے میں تے تانوں ایک رب دی توحید وال بلان آیا. میں انج نہیں کر سکدا, تواڈے رباں دے سامنے میں نہیں جھک سکدا. اور جیڑا بندہ توحید اپنا لیندا ہے نا, نہیں سر کسے دے سامنے جھکاندا, نہیں عبادت کسے دی کردا, اوندا توکل اللہ دی ذات تے ہو جاندا ہے نا. میرے نبی نے فرمایا لوگوں میں اللہ دی عبادت کرنا وا, بتاں دی عبادت نہیں کر سکدا. اے دا فارمولا ناکام ہو گیا. ایک اور کام ہون لگا ہے. اے مکے دے اندر جس جگہ تے ایک بندہ کوئی گل چنگی کر دے نا تے بندے رکاوٹ والے بڑے اٹھ پیندے نے, مشورے دین والے اٹھ پے. کوئی آندا جی فلانا بندہ انج کردا ہے, فلانا انج کردا ہے, فلانا انج کردا ہے. اللہ اللہ. لیکن نبی پاک علیہ الصلوۃ والسلام نے جدو انہوں نے صاف جواب دیتا نا کہ میں تو نہیں انج کر سکتا, انہوں نے آخیا ایڈی وڈی آفر ٹھکرا دیتی. انج کریے, ایک بندہ اپنے لئے بڑا سیانا بنیا, کہنے لگا انج لگتا ہے معاذ اللہ سما معاذ اللہ یہ پاگل ہو گیا ہے.
یہ مجنون ہو گیا، یہ آپ نا دماغ کا علاج کروائیے، کسی نو ڈاکٹر نو بلائیے، حکیم نو بلائیے، سپیشلسٹ جڑا دماغ دا ڈاکٹر ہے، سمجھدار حکیم ہے، انہوں بلائیے، یہ علاج کروائیے۔ اللہ اللہ، لیکن نا ان سارے دیا گلاں دا جواب نا اللہ آپ آسمان تو دے رہے۔ دیکھو نا، میں گل کراں، تسی گل کرو، جناب کسے مولوی بارے گل ہوے او دے حمایتی اٹھ پیندے نے، یار میں حاجی صاحب ہاں، میں دی گواہی دینا، کوئی آندا میں معزز بندہ محلے دا، میں دی گواہی دینا، کوئی آندا میں چودھری بندہ، میں چیئرمین بندہ، میں نمبردار بندہ، میں دی گواہی دینا، لیکن صدقے جانا اپنے محبوب تو، رب کہندا میں کسے دی گواہی نہیں لینی، محبوبہ فکر نہیں کرنا، تیریاں گواہیاں عرشاں تے رب رحمان دے دے گا، رب تیریاں گواہیاں دے گا۔ اللہ اللہ، وقت آیا اللہ پاک دا قرآن بولیا، فرمایا نور والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وإن لک لأجرا غیر ممنون وإنک لعلی خلق عظیم۔ اللہ فرماندے نے محبوبہ تیرے بارے بڑیاں گلاں کردے نے، کوئی معاذ اللہ پاگل کہندا ہے، کوئی مجنون کہندا ہے، کوئی دیوانہ کہندا ہے، کوئی طرح طرح دی باتاں کردا ہے، لیکن محبوبہ فکر نہیں کرنا، فکر نہیں کرنا ہے، تیرا رب تیری شان بلند کر رہا ہے، تیرا مقام بلند کر رہا ہے۔ کیڑا مقام ہے؟ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ سویا میں تے تینوں میٹھی زبان والا بنا کے بھیجے ہے، میں تینوں بڑے سونے اخلاق دا مالک بنا کے بھیجے ہے، اے جڑے گلاں کردے نے رب کہندا اے ہوئی پاگل نے، اے ہوئی مجنون تے دیوانے نے۔ اللہ اللہ، او یار میرے نبی دی عظمتاں دیکھنا ہے، میرے نبی دا مقام دیکھنا ہے، میرے نبی دے حوصلے دیکھ دے جانا ہے۔ انہوں نے جناب انج کیتا ہے، حکیم بلا لیا، بڑا سیانا بندہ، بڑا مشہور بندہ، بڑی دوروں انہوں نے بلا لیا، کہنے لگے معاذ اللہ سما معاذ اللہ، یہ پاگل ہو گیا، مجنون ہو گیا، یہ دینا دماغ دا علاج کرنا ہے۔ حکیم نو کہندے تو سیانا بڑا ہے، تو جناب بڑا دماغ ہے، یہ گل بھی کرنی ہے، یہ مرض بھی پوچھنی ہے، یہ علاج بھی کرنا ہے، اسی تینوں لے کے آئے ہیں۔ اللہ اللہ، لیکن میرے بھائی میں پچھلے جمعے بھی دس چکے ہیں کہ سردار ابو طالب نے، سردار عبد المطلب نے جدو نبی پاک علیہ السلام نو حکیم کو کھڑیا نا، وہ حکیم حیران ہو کے کہندا میرے کو کیوں لے کے آ گئے ہیں، یہ تے بڑی عظمتاں والا ہے۔ اسی طرح بھی حکیم آیا، یہ بھی ڈاکٹر آیا، معالج آیا، نبی پاک علیہ السلام نے کہنے لگا میں نا تیرا علاج کرن واسطے آیا، میں سنے معاذ اللہ کہ تو پاگل ہو گیا۔ کسی بندے دے سامنے گل کہیے کہ تو پاگل ہے، پاگل بندہ بھی منن واسطے تیار ہوندا نہیں ہوندا، لیکن نبی پاک دا حوصلہ دیکھنا، نبی پاک علیہ السلام نے دی گل دا برا نہیں منایا۔ آقا علیہ السلام نا او دے ال ویندے نے، مسکرا پیندے نے۔ آقا نے گل سنی نا، یہ پھر کہندا آندا ہے میں نا تیرا علاج کرن واسطے آیا۔ اللہ اللہ، یہ جناب تیسری مرتبہ جدو کہندا ہے آندا ہے میں تیرا علاج کرن واسطے آیا، کوئی مرض دا سنا، کوئی مسئلہ دا سنا۔ میرے نبی نے جدو دیاں گلاں سنیا اور یار میرے نبی اپنی زبان جو بول دے نبی آقا علیہ الصلوۃ والسلام بڑے پیار نال بولے۔ نبی پاک جدو بول دے اللہ دا قرآن بولدا ہے، سن اللہ پہ اپنے جب کھول دسی ہوتے رحمتاں موتی رول دسی، اوڈا بولنا رب دا کلام آیا،
کائنات بن کے ایمان آیا جدے حسن دی جگ وچ تم گئی کل نبیاں دا سلطان آیا کائنات بن کے ایمان آیا میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے جدوں دیا گلاں سنیا نا میرے نبی اپنی گل سنا لگے آقا نے اپنی سنا لیا نے میری بھی سن لے میری گل سن لینا دس کیڑی گل سنانا چاہنا ہے میرے نبی پڑھتے میں الحمدللہ میرے نبی پاک علیہ السلام نے نا سب تو پہلے گل شروع کیتی ہے تے کدے نام تو اللہ دے نام تعریف کیتی تے اللہ دی نبی پاک علیہ السلام نے نا آقا گل شروع کرتے ہیں وہ سن لیا ہن میرے نبی سنان لگے آقا کی آندے نے آقا پڑھتے ہیں الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله میرے نبی نے جب یہ لفظ پڑھے نا ایک بندہ نا پہلے بڑی گلا کرتا سی بڑا جناب وہ جی ہوں نا کئی بندے بڑے چرب زبان ہوں نے بڑا اچھی اچھی بولنا اپنی سنائی جانی کسی کی سننی نہیں پہلوں تو بندہ انج گلا کر رہا سی لیکن جب نبی پاک نے لفظ پڑھے نا یہ بندہ نہ چپ کر گیا خاموش ہو گیا نبی پاک علیہ السلام نے نا دیکھا کہ بندہ چپ کر کے بیٹھا ہے آقا علیہ السلام نے نا پھر پڑھیا نبی پاک نے جملے دوبارہ پڑھے اللہ اللہ یہ نا بڑے غور نال سننے لگ گیا بڑے غور نال سندا ہے تے سندیا نا نبی پاک علیہ السلام نے دوسری مرتبہ پڑھیا میرے آقا نے پڑھدے اشہد ان لا الہ الا اللہ پڑھیا یہ آپ جناب دوسری مرتبہ سن کے کہندا ہے سنیا ایک باری مینوں دوبارہ سنا دو یار نبی دی زبان چو ایتھے مولوی تقریر کرے نا لوگ آندے نے بلے بلے بڑی آواز ہے یار کمال دا خطاب کردا ہے سونا بولدا ہے کاری قرات کرے نا لوگ بلے بلے کرتے رہے یار فلانا کاری بڑا اچھا ہے فلانا جناب بہت پیارا پڑھتا ہے قاری عبدالسلام عزیزی صاحب کمال دا پڑھتے ہیں بڑے مشہور نے اپنے پاکستان دے بڑے جناب اچھے قاری لوگ تعریفاں کرتے ہیں لیکن یار وہ سونے تو صدقے جاواں جب سونا پڑھتا ہوئے گا کتنا پیارا لگتا ہوئے گا کتنا پیارا پڑھتا ہوئے گا یہ جڑا علاج کرنے واسطے آیا نا کہندا ہے ایک باری مینوں یہ لفظ پھر سنا دے نبی پاک علیہ السلام نا پھر یہ جملے شروع کر دیندے نے آقا پڑھدے نے الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ میرے آقا علیہ الصلوۃ والسلام پڑھتے جا رہے نے پڑھدے نا میرے نبی جب اس مقام پہ آندے نے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ نال جناب پڑھنا شروع کر دینا ہے یہ بھی اپنی زبان سے پڑھنا ہے اشہد اللہ الہ الا اللہ علاج کرنا آیا اپنا ہی علاج کروا لیندا نبی پاک علیہ السلام نے کہندا محبوب جی مینوں بھی کلمہ پڑھاؤ
बल्कि कलमा ते उन्हें पढ़ लिया, कलमा ते उन्हें पढ़ लिया। नबी पाक अलैहिस्सलाम दा कलमा पढ़दा है, मुसलमान बन जाता है। अल्लाह अल्लाह। और यारो किड्डे नसीबा वाले लोग ने जिन्होंने नबी पाक की जुबान च जुमले सुने, कलमा पढ़ के मुसलमान बन गए। अल्लाह अल्लाह। और नबी पाक अलैहिस्सलाम ने जदों कलमा पढ़ाया मुसलमान बन गया। आंदे ने लो जी हकीम भी जांदा रहा, हकीम भी गया, ये भी जनाब गल मुक गई, ये भी मुसलमान बन गया। अल्लाह अल्लाह। बाबा जी संसाम रहमतुल्लाह अलैह दी तड़प उठिए, बड़े प्यारे अंदाज में कहते रहे आंदे ने, एक हकीम इलाज नु आया सी। और यार बाबा जी ने कमाल कर दिया, हर वाक्य में शेर अंदर तब्दील कर देता है। बड़े प्यारे अंदाज में कहते आंदे ने, एक हकीम इलाज नु आया सी, सोने ऐसा सुख में सुनाया सी, दो बोल सुने हम खुतबे दे, उन सारिया हिकमत हर जांदा, सुन मदनी पीर दमा सुन के, सौ रब दी सीना ठर जांदा। ये ना स्पीकर का कोई गुनाह नहीं, ये असल च ना जदों मौलवी किते जान ना ते कहंदे हुंदे ने कुछ नहीं हुंदा जी, ए बोतल पीते केड़ा होना, थोड़ी जी ठंडी है फिर केड़ी गल है, पी लो कोई गल नहीं, कुछ नहीं हुंदा तुहानू। और मौलवी ने घंटा जोर लाया हुंदा है, तकरीर करके उतो ठंडी बोतल पिया देंदे ने, लै सवेरे जुमे च वेखी जाएगी। ये ना कोई ना स्पीकर का कसूर है ना तुहाडा कसूर है, ये ना अलहमदुलिल्लाह कल दी ना बोतल का कमाल है। बहरहाल कोई नहीं, वादे घाटे होंदे रहिंदे ने। मैं जिहड़ी गल कर रहा अल्लाह पाक दी कुदरत देखदे जाना, अल्लाह पाक दी शाना देखदे जाना। एक हकीम इलाज नु आया सी, सोने ऐसा सुख में सुनाया सी, दो बोल सुने जिन्हें आका दे, ओ सारी हिकमत हर जांदा, सुन मदनी पीर दाना सुन के, सौ रब दी सीना ठर जांदा, सुन मदनी पीर दाना सुन के, सौ रब दी सीना ठर जांदा। कौन मेरा नबी है, कौन नबी है ना? अल्लाह पाक ने शमानों को कुरान नाज़िल करके फरमाया महबूब जी परेशान नहीं होना, तेरा रब ऐलान करके कह रहे आए, वरफ़अना लका ज़िक्रक, सोनिया मैं तेरे जिक्र में बुलंद कर देता है। महबूब जी परेशान नहीं होना है, महबूब जी घबराना नहीं, टेंशन नहीं लेनी, तेरा रब तेरे नाल है। और यार जिदे नाल रब होवे ना ओदी शान कोई घटा सकदा नहीं, घटा सकदा। मैनू ना इत्थे एक गल याद आई आ कलमा पढ़ाने तो कि नबी पाक अलैहिस्सलाम ने ना एक काफर नूं ना कलमा पढ़ाया। ए थोड़े 2-4 दिन पहले की गल है, अपने बल्कि पाकिस्तान च आए ने फजीलत शेख जनाब डॉक्टर जाकिर नाइक साहब हाफिज़हुल्लाह ताला, अल्लाह उन्होंने इल्म अंदर अमल अंदर उमर अंदर बरकत फरमाए। जनाब अल्लाह पाक ने बड़ा मलका अता फरमाया, 16 लाख गैर मुस्लिम बंदा उन्होंने मुसलमान बनाया। ते एक ना मौलवी तकरीर करदा करदा ना मैनू वैसे बड़ा दुख होया उहदी गल सुन के, कहंदा लो जी ये उन्होंने वली कहंदे ने जाकिर नाइक नूं, आंदा जिन्हां दा जींदा वली इहो जिहा है उन्हां दा मरिया किहो जिहा होएगा। वो फिर अपने वली गिनान लग गया, अपने जनाब फलाना बुजुर्ग। असल गल ये चवल बंदा ना चवल मारन तो रहिंदा नहीं,
اور ڈاکٹر ذاکر نائک بارے جناب شکل بارے گلا کرن لگ گیا، لیکن انہوں نے یہ نہیں پتا کہ جناب بلال دی شکل دیکھ لو، نبی پاک نے فرمایا اے میرا او غلام ہے چلدا زمین تے وے دے پیراں دی آواز رب دی جنت وچ آ رہی۔ یار حبشی ہوگے رنگ دا کالا ہوگے رب جنت دا مہمان بنا دے، وہ کسی دی شکل وال دیکھ کے یہ نہیں کہنا کہ لوگ جی فلانا بندہ انجدا ہے فلانا انجدا ہے ساڈے تے جناب جے اسی ویکھن لگیے نا کہ لوکاں تے جڑا گلوں لکو لا دے نا لوکی تے انہوں بھی پیر بنا دے، لوگ تے انہوں بھی منن لگ جاندے نے، لیکن میرے بھائی یہ بڑی گل ہے، کمال دی گل ہے، غیر مسلم کے سامنے کلمہ حق بیان کرنا، قرآن پڑھ پڑھ کے سنانا اور قرآن دی عظمت بیان کرنی، نبی پاک علیہ السلام دی شان بیان کرنی، میرے نبی دا مقام بیان کرنا، اور ایویں تے نہیں اللہ پاک نے اپنے نبی نے فرمایا انا اعطیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر۔ سونیا پریشان نہیں ہونا، میں رب تیرا ذکر بھی بلند کر دیاں گا، تیرا شان بھی بلند کر دیاں گا۔ سونیا قیامت تک رب دا وعدہ ہے تیری روحانی اولاد آندی رہے گی، تیرے تے درود و سلام دیا بارشاں پاندی رہے گی۔ اللہ پاک کو دعا ہے اللہ سانو سبنا نو سونے پیغمبر علیہ السلام دا پکا سچا تابعدار فرما بردار بنائے۔ وَأَقُولُ قَوْلِي هَذَا أَسْتَغْفِرُ اللَّهَ لِي وَلَكُمْ وَلِسَائِرِ الْمُسْلِمِينَ۔